ماں بولی دی سیوا لئی دنیا بھر وچ پنجابی بولن والے اپنا کردار ادا کر رہے نیں۔ پنجابی بھاشا لاگو کرو۔ پنجابی بھاشا لاگو کرو۔ پنجابی، پنجابی، پنجاب دی بولی پنجابی، لاہور دی بولی پنجابی، بھگت دی بولی پنجابی۔ اس سلسلے وچ ادبی کانفرنساں سنے ہر اوہ جتن کیتا جا رہیا ہے جیہدے نال آؤن والی نسل دی اپنی دھرتی تے بولی نال جڑت بنی رہوے۔ ساڈی نوجوان نسل ہے، یوتھ ہے جیہڑی، اوہ کہندے نیں نا کہ جی پنجابی چ نوکریاں نہیں ملدیاں، ایہہ نہیں ہوندا، تے اوہناں نوں انکریج کرن واسطے اک اک ایم فل دا، اک اک پی ایچ ڈی دا۔ پر لاہور کالج دے وچ میں چار وظیفے دتے نیں، بی ایس پنجابی نوں وی تے ایف اے پنجابی نوں، صرف ایس توں کہ جیہڑے ساڈے بچے پنجابی پڑھدے پئے نیں، اوہناں نوں حوصلہ ملے۔ اینے اوہ خوش ہوئے نیں کہ چلو کوئی آیا باہروں تے اوہنے ساڈی جیہڑی اسیں پڑھائی کرنے پئے آں، جیہڑی ساڈی ماں بولی ہے، اوہنوں وی لوک ریکگنائز کردے آ۔ سانوں اس گل دی خوشی ہے کہ ایہہ پنجاب یونیورسٹی نے جیہڑا بہت سارے لوکاں نوں پی ایچ ڈی کران دا اک بوہا کھولیا سی، اج ویکھو اوس بوہے راہیں کنے سارے جیہڑے نیں ہور در کھلے نیں کہ کنے اداریاں دے وچ پنجابی ہور شروع ہوئی ہے اور ایہناں نے اگوں پی ایچ ڈی کرانا شروع کیتے نیں۔ سو انج ہی ہے کہ جدوں تسیں کسے دے واسطے رستہ کھولدے ہو، بوہا کھولدے ہو، تے فیر انج ہی ٹھنڈی ہوا دے بلے آندے نیں، جو تسیں اج ایس کانفرنس دی صورت وچ دیکھ رہے ہو۔ پنجابی سیوکاں دا کہنا ہے کہ دنیا دی کوئی وی قوم اپنی پچھان بھل کے اپنا وجود قائم نہیں رکھ سکدی۔ پنج دریاواں دی دھرتی دی رہتل اتے مان کرنا ہی ساڈے آزاد تے زندہ قوم ہون دا ثبوت ہے۔ جیہڑے اس دھرتی دے نال پیار کر رہے نیں، جیہڑے اس دھرتی واسطے کوشش کر رہے نیں، جیہڑے اپنے وسیب نوں، اپنے کلچر نوں، اپنی زبان نوں زندہ رکھن واسطے جیہڑے لوک آہر کردے نیں پئے، اوہ بڑے مان جوگ نیں تے اسیں اوہناں نال وی پیار کریے تاں جے ساڈا مستقبل جیہڑا وے، اوہ جو اسیں سوچ رہے ہاں، جو اسیں ویکھدے ہاں کہ ساڈا اج دا بچہ کل پنجابی بولے، تے فیر سانوں چاہیدا وے کہ اج اسیں اپنے گھراں دے وچ وی پنجابی بولیے اور اسیں اپنے وسیب تے اپنے رہتل دی جیہڑی بقا وے، اوہدے واسطے اسیں اپنا حق ادا کریے، اپنی پوری کوشش کریے۔ پنجابی بھاشا جو ساڈی ماں بولی آ، میں ساریاں نوں ایہہ ریکویسٹ کروں گی کہ پنجابی بولو۔ پنجابی دے وچ ہی ساڈے جو جنم توں لے کے ساڈے مرن تک ہر اک جیہڑا ساڈا گانا آ ویاہ دا یا ساڈے بچپن دے وچ یا مرن دے ٹائم تے یا کسے وی ٹائم تے جیہڑے ساڈے لوک گیت آ، اوہ سارے ساڈے پنجابی دے وچ آ۔ سو میں ایہی ریکویسٹ کروں گی کہ پنجابی بولی نوں ودھ توں ودھ اپنی لائف دے وچ یوز کرو تے پنجابی بولو، اپنے بچیاں نال پنجابی بولو تاں کہ ساڈیاں اگلیاں پیڑھیاں تک پنجابی بولی چلی جاوے۔ جیہڑی بھاشا ہے نا، ایہہ ساڈے وچار پرگٹ کرن دی بھاشا ہے اور وچار پرگٹ جنے ودھیا تسیں اپنی ماں بولی دے وچ کر سکدے ہو، اونے ودھیا کسے ہور بھاشا دے وچ نہیں کر سکدے۔ ماواں جیہڑیاں نیں نا، اوہ جدوں بچے نوں بولنا سکھاؤندیاں نیں تے اوہدے وچ جیہڑی مٹھاس ہے، اوہدے جو ددھ توں ملی ہوئی مٹھاس ہے اور جیہڑی مٹی دی مہک ہے، اوہ تہاڈی جیہڑی اپنی نیٹو لینگویج ہے، جیہڑی تہاڈی پہلی بھاشا آ، اس توں چنگی ہور کسے بھاشا دے وچ ہو نہیں سکدی۔ اس لئی میں سارے پاکستان واسیاں نوں، لاہور واسیاں نوں ضرور کہوں گا کہ پنجابی نوں رج کے بولیا کرو، گھبرایا نہ کرو۔ دنیاداری وچ اسیں جنی وی ترقی کر لئیے، بیگانے ملکاں وچ وڈے عہدے وی لے لئیے، پر اسیں اونی دیر تیکر کامیاب نہیں ہو سکدے جدوں تیکر اسیں اپنی رہتل تے قدراں اتے مان نہیں کردے۔ میں پنجابی بولنا۔